ادھر میرے وال ویکھیا جے میرے وال تکیا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب کیتا ہے احترام کیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن قضائے حاجت واسطے جا رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام نو کوئی پردہ نظر نہیں آیا کوئی اوڑھنی نظر نہیں آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ککر دے درخت نو اشارہ کیتا ہے اللہ دے حکم نال چل ادھروں ایک دوسرے ککر نو درخت نو اشارہ کیتا ہے یہ دوویں درخت زمین دیاں جڑاں چوں نکل دینے پے چل دینے پے نبی پاک علیہ السلام دے پیچھے پیچھے یہ دوویں درخت آپس اندر مل گئے پردہ بن گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی قضائے حاجت نو پورا کیتا ہے میرے آقا علیہ السلام نے پھر حکم دے چھڑیا جتھوں درخت ٹرے سن اللہ دے حکم دے نال اوتھے ہی آ کے واپس اپنی جگہ تے فٹ ہو گئے پتہ چلیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب حیوان بھی کردے نے انسان بھی کردے نے جنات بھی کردے نے پتھر بھی کردے نے پہاڑ بھی کردے نے درخت بھی کردے نے زمین بھی کردی ہے انسان بھی کردے نے درندے بھی کردے نے چرندے بھی کردے نے پھر میں کہہ جاواں او ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا اللہم ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی زدنی علما ربی زدنی علما اللہم ربی زدنی علما اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی جھوم کر کہہ رہی ہے یہ باتیں صبا ایسی خوشبو چمن کے پھولوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھنچوں میرا دین اور ایمان مدینے میں ہے ہر قسم دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑھائی یکتائی وحدانیت الوہیت ربوبیت اللہ الہ العالمین علی کل شیء قدیر فعال لما یرید کل کائنات دا خالق مالک رازق کلہ ہی اس کائنات نو پیدا کرنے والا اور کلہ ہی اس کائنات دا نظام چلان والا اللہ جل شانہ دی ذات اقدس ہو اللہ و بالا واسطے ہے اور انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین امام القبلتین شفیع المذنبین شافی محشر ساقی کوثر بدر الدجا شمس الضحیٰ شیما دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہو اللہ و بالا واسطے ہے اور رحمت و بخشش دیاں دعاواں صحابہ کرام تابعین تبع تابعین اولیاء دین علماء کرام دی ذات واسطے ہیں
محترم پیارے بھائیوں، عزیز دوستوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر ادب مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال چند باتاں تساں احباب دے گوش گزار کرنیاں نے۔ جس طرح نبی پاک علیہ السلام دی ذات آل ہے، جس طرح نبی پاک علیہ السلام دی بات آل ہے، جس طرح نبی پاک علیہ السلام دا حسن آل ہے، جس طرح نبی پاک علیہ السلام دا بچپن، لڑکپن، جوانی اور بڑھاپا سب تو آل ہے، اسی طرح جتنی بڑی شخصیت ہوندی ہے او دا اوڈا ہی وڈا ادب ہوندا ہے، اوڈا ہی وڈا او دا احترام ہوندا ہے۔ تو میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، نبی پاک علیہ السلام دا ساڈے اوپر یہ حق ہے کہ اسی آپ علیہ السلام دا ادب کریے، آپ دی ذات دا احترام کریے، آپ دی بات دا احترام کریے۔ تو میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، جس طرح ہر انسان دے ایک دوسرے تے حق حقوق ہوندے نے، جس طرح اللہ دے بھی ساڈے تے حق نے، ہمسایاں دے ساڈے ذمے حق نے، والدین دے ساڈے ذمے حق نے، استاد دے اپنے شاگرداں دے ذمے کچھ حق نے، اپنے امام دے مقتدیاں دے کچھ حق اور حقوق نے، اسی طرح نبی پاک علیہ السلام دے بھی ساڈے اوپر کچھ حق نے، اور اونا حقاں دے اندروں، اونا حقوق دے اندروں ایک نبی پاک علیہ السلام دا حق اے وے کہ نبی پاک علیہ السلام دا ادب کیتا جائے، آپ دا احترام کیتا جائے۔ نبی پاک علیہ السلام دا ادب کسی عام انسان نے نہیں سکھایا، نبی پاک علیہ السلام دی ذات دا ادب سکھایا تے عرشاں والے رب نے سکھایا۔ نبی پاک علیہ السلام دی ذات پاک دا ادب کسی دنیا دی کسی کتاب نے نہیں سکھایا۔ آپ دا ادب، آپ دا احترام، آپ دی تکریم، آپ دی عزت سکھائیے تے دنیا تو سب تو عظیم کتاب قرآن پاک نے سکھائیے۔ لو اے کوئی چند باتاں اللہ پاک دے قرآن نے سمجھا دیتیاں نے، آؤ ذرا محبت نہ قرآن سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان نو قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میری دعا ہے جو کچھ میں بیان کراں اللہ پاک مینوں حق سچ بیان کر کے سانو سبنا نو اودے تے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونےو اپنی زبان نبوت چوں اعلان کر دیو، جی جی رب جلیل کی اعلان آوازم دیے فرمایا، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔
او قرآن آ گیا ہے میرے نبی پاک دے قلب اطہر تے آواز آمدی ہے فرمایا محبوبہ اساں تانوں شاہد بنا کے بھیجے ہے مبشر بنا کے بھیجے ہے نذیر بنا کے بھیجے ہے کیوں لتؤمنوا باللہ ورسولی تاکہ لوگ اللہ دے رسول تے ایمان لے کر کے آن تے وَتُعَزِّرُوهُ محبوب سونیا یہ لوگ تیری عزت کرن وَتُوَقِّرُوهُ لوگ تیری توقیر بیان کرن وَتُسَبِّحُوهُ اللہ دیاں تسبیحاں بیان کرن یہ تین جملے اللہ نے قرآن پاک اندر بولے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ انہاں دو جملیاں دا تعلق اپنے پاک پیغمبر علیہ السلام دے نالے تے تیسرے جملے دا تعلق رب العالمین دے نالے فرمایا لوگو اللہ دے پاک نبی دی عزت کرو اونا دی توقیر کرو رب دیاں تسبیحاں تے حمداں بیان کرو صبح و شام پتہ چلیا اللہ پاک نے پہلوں اپنے نبی دی عزت دسیے اپنے نبی دی تکریم دسیے اللہ سونیاں گل کر کے سمجھانا کیے فرمایا میں سمجھانا اے چاہنا وا او کائنات دیو لوگو جب تک تواڈے دلاں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی عزت نہیں ہوئے گی آپ دا احترام نہیں ہوئے گا آپ دی تکریم نہیں ہوئے گی آپ دی عزت نہیں ہوئے گی فرمایا میں تواڈیاں تسبیحاں بھی قبول نہیں کراں گا فرمایا میں تواڈیاں نمازاں بھی قبول نہیں کراں گا تواڈے ذکر و اذکار بھی رب دی عدالت دے اندر قابل قبول نہیں ہون گے اگر چاہنا ہے تیریاں عبادتاں قبول ہو جان پھر تیرے دل دے اندر آمینہ دلال علیہ السلام دی تکریم ہونی چاہیے آپ دی عزت ہونی چاہیے تائیں تے قرآن کہہ رہا فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا او مسئلہ سمجھ آ گیا ہے سب تو پہلو اللہ پاک نے اپنے نبی دا ادب سکھایا ہے اپنے نبی دا احترام سکھایا ہے اور ادب اور احترام انج کرنا ہے جی میں آمینہ دلال علیہ السلام دے صحابہ نے میرے پاک پیغمبر علیہ السلام دا ادب کیتا ہے جی میں آمینہ دلال علیہ السلام دے یارہ نے میرے نبی دی ایک ادا دا ادب کیتا ہے میرے نبی دے والاں دا بھی ادب کیتا ہے میرے نبی دے وضو والے قطرات دا بھی ادب کیتا ہے صحابہ نے میرے نبی دے لعاب دہن دا بھی ادب کیتا ہے صحابہ نے میرے نبی دیاں جتیاں دا بھی ادب کیتا ہے صحابہ نے میرے نبی دی نیند دا بھی ادب کیتا ہے صحابہ نے میرے نبی دے آرام دا بھی ادب کیتا ہے اور انج دا ادب کرنا ہے جویں دا ادب کائنات دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے کیتا ہے ادھر میرے وال ویکھیا جے ذرا میرے پیاریو نبی پاک علیہ السلام ہجرت کر کے مدینہ پاک دے اندر تشریف لے کے آئے تے لوگاں نے میرے نبی دا بڑا احترام کیتا چھوٹیاں چھوٹیاں بچیاں میرے نبی دے ادب اندر شہر تو باہر آ کے کھڑیاں نے میرے نبی دی تکریم اندر انصار دے لوگ بھی آ کے کھڑے نے میرے نبی دے احترام دے اندر انصار دیاں عورتاں بھی آ کے کھڑیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے ادب دے تقاضا اے وے کہ میرے نبی دی رسپیکٹ کیتی جائے میرے نبی دا احترام کیتا جائے تے چھوٹیاں چھوٹیاں بچیاں ترانے پیاں پڑھ دیاں نے طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دا پنجابی اندر ترجمہ کراں تیرا ایمان ٹھارا میں اپنا موضوع تینوں سمجھا کے جانا چاہنا وا پھر میں پیار نہ کواں بچیاں دیاں سن اوے اسی کڑیاں قوم انصار دیاں اوے ہسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار
دیاں اج چن خوشی دا چڑھیا اے اج چن خوشی دا چڑھیا اے نبی قدم مبارک تریا اے سارا شہر مدینہ ٹھریا اے اوے اسی نوکر اس سرکار دیاں نبی پاک علیہ السلام دا احترام ہو رہا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا ادب ہو رہا ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو ادھر میرے وال تکیا جے سید بخاری بڑا ایمان تازہ کرا نبی پاک علیہ السلام مدینہ پاک اندر تشریف لے کے آئے او مدینہ جڑا پہلوں بیماریاں دا کر ہویا کردا سی او مدینہ جنوں پہلوں یسرب آکھیا جاندا سی جڑا پہلوں پریشانیاں دی جائے گاہ ہویا کردا سی او یسرب جس دے اندر وباواں ہی وباواں جس دے اندر بیماریاں ہی بیماریاں ہویا کردیاں سن میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنا قدم مبارک تریا ہے او دے اندروں بیماریاں مک گئیاں رب دی رحمت دا نزول ہون لگ پیا میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو نبی پاک علیہ السلام مدینہ پاک وچ تشریف لے کے آئے تے لوگ ملن واسطے آ رہے نے میرے نبی دے نال میرے نبی دا یار ابو بکر صدیق بھی ہے سب کہو رضی اللہ تعالیٰ نو ابو بکر صدیق دے نا کچھ وال داڑھی اندر میرے نبی دی داڑھی پاک تو کچھ زیادہ سن سفید وال کچھ بہتے سن تے لوگ ہوندے سن تے پہلوں حضرت ابو بکر صدیق دے نال سلام لیندے سن حضرت ابو بکر صدیق نو ایک گل چنگی نہیں لگی کہ لوگ پہلوں میرے نال سلام لین اے نبی دی بے ادبی اندر ہوندا ہے واہ صدیق میں تیرے ادب تو بھی ساری کائنات قربان کر دیاں حضرت ابو بکر صدیق نے جدوں مندر ویکھیا تے دسیا کچھ نہیں لوگاں نو سمجھایا کچھ نہیں آکھیا کچھ نہیں بلکہ حضرت ابو بکر صدیق اپنی جگہ تو اٹھ گئے نے تے اپنی چادر اتار کے تے نبی پاک علیہ السلام دے سر دے اوتے سایہ کر دیتا ہے ہن جیڑا بھی میرے نبی نو ملن واسطے آوندا ہے اونوں پتہ لگ گیا ہے کہ صدیق غلام ہے میرے نبی دا واہ صدیق میں تیرے انداز تو ساری کائنات قربان کر دیاں حضرت ابو بکر صدیق نے آپ بھی نبی پاک دا ادب کیتا ہے تے ادب کرن دا ول بھی دسیا ہے آپ بھی نبی دی تکریم کیتی ہے تے لوگاں کولوں بھی نبی دی تکریم تے عزت کروائی ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا او صحابہ نے ادب دسیا بھی ہے تے کیتا بھی ہے میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو نبی پاک علیہ السلام مدینہ پاک وچ پہنچے لوگ میرے نبی نو دعوتاں دین واسطے پہنچ گئے کوئی آندا حضور تسی اج رات ساڈے مہمان بنو او بڑے بڑے وڈیرے بڑے بڑے سردار بڑے بڑے مالدار بڑے بڑے وڈے کلیاں والے تے جبیاں والے میرے نبی دے سامنے کھڑے نے اور میرے نبی نو اپنے گھراں دے اندر جان واسطے دعوت دے رہے نے حضور ساڈی خوش قسمتی حضور زہ نصیب تسی ساڈے گھر اندر تشریف لے آؤ نبی پاک علیہ السلام مدینہ پاک وچ موجود نے لوگ دعوتاں پہ دیندے نے ادھر حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی آندی ابو ایوب تمی جا کے نبی پاک علیہ السلام نو دعوت دے کہ حضور ساڈے گھر وچ تشریف لے کے آؤ حضرت ابو ایوب انصاری دیاں کھاں ڈول پیاں آندے نے کرما والیے اوتھے تے بڑے بڑے مالاں والے لوگ کھڑے نے جڑے نبی نو دعوت پہ دیندے نے اوتھے تے بڑے بڑے سردار کھڑے نے جڑے نبی پاک نو دعوت پہ دیندے نے اوتھے تے بڑے بڑے چودھری کھڑے نے جڑے نبی پاک علیہ السلام نو دعوت پہ دیندے نے اپنے گھر اندر آون دی تے حضرت ابو ایوب انصاری آندے نے کرما والیے گل لے وے جے اللہ دے پاک نبی نو مالاں والیاں نال پیار ہویا تے پھر سمجھ قیامت تک ساڈی کدے واری نہیں آ سکدی تے اللہ دے پاک نبی
نبی نو ماڑیاں نال پیار ہویا، غریباں نال پیار ہویا، مسکیناں نال پیار ہویا، تے پھر سمجھ ساڈی واری اللہ دی رحمت نال آئی جائے گی۔ نبی پاک علیہ السلام نے اعلان کر دیتا، آپ فرماندے نے میں اپنی سواری نو چھوڑن لگا ماں، جتھے جا کے میری سواری بیٹھ جائے گی اسے گھر دے اندر ہی میں بطور مہمان داخل ہوواں گا۔ سواری نو چھڈ دتا گیا، اے اونٹنی نے جا کے گوڈا لایا، ابو ایوب انصاری دے تے بوئے دے سامنے ہی گوڈا لایا۔ ابو ایوب انصاری بڑے خوش نے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی بڑی خوش ہے۔ میرے محترم پیارے بھائیوں عزیز دوستو، میں تانوں حدیث پاک پڑھ کے سنا رہا ہاں، کوئی اپنے کولوں تے میں گلاں کرن دا عادی نہیں۔ میرے محترم پیارے بھائیوں تے عزیز دوستو، حضرت ابو ایوب انصاری آندے نے محبوب سونیو تسی اوپر والی منزل تے رہائش رکھ لو، آقا اسی نیچلے والی منزل تے رہ لواں گے۔ میرے آقا فرماندے نے ابو ایوب گل لے وے پیاریا، مینوں لوگ ملن واسطے آن گے تے تواڈے کولوں لنگ گے تے اوپر والے مکان وچ جان گے، تے میں کسے نوں پریشان نہیں کرنا چاہندا، میں کسے نوں دکھ نہیں دینا چاہندا، میں تانوں ازمائش اندر نہیں ڈالنا چاہندا، میں تانوں کسے پریشانی اندر نہیں ڈالنا چاہندا۔ انج کرو تسی اوپر والے پلاٹ دے اندر، اوپر والے مکان دے اندر رہائش رکھ لو، تے میں کائنات دا نبی نچلے والے کمرے دے اندر رہائش رکھ لینا وا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام لوگ ملن واسطے آ رہے نے، ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر ملن واسطے آ رہے نے، اور میں گل ادب دی دسن لگا وا، سن کے تے اپنا سینہ ٹھار کے لے جایا جے۔ فیصل آبادیا حضرت ابو ایوب انصاری کچی چھاتے جدے ہوتے مٹی ڈالی گئی ہے، کھجوراں دے پتے ڈالے گئے نے۔ ابو ایوب انصاری تے حضرت ابو ایوب انصاری دی بیوی چھت تے چل دے نہیں کہ تے اسی چھت تے چلیں گے مٹی گرے گی تے نبی دے سر وچ نہ پے جائے، کہ مٹی ڈگ کے نبی پاک دے سر مبارک چ پے گئی تے کتے ابو ایوب بے ادباں وچوں نہ شمار کر لیا جائے۔ او اس جوڑے نے اپنے مقام دی چھت دی ایک نکر اندر رات گزار دیتی ہے، بلکہ میں تے اتھوں تک سیرت دیاں کتاباں اندر پڑھیا ہے کہ ایک کوئی کمبل ہے، ایک کوئی لحاف ہے، ایک کوئی کھیس ہے تے ایک کوئی بسترا ہے، تے او دے اتے بھی رات پانی ڈول جاندا ہے۔ چھت تے پانی ڈول گیا، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا بستر اٹھایا تے پانی دے اتے رکھ دیتا تاکہ پانی چھت چو چو کے تے تھلے نہ ڈگے۔ حضرت ابو ایوب انصاری نے اس بستر دے نال ہی سارا پانی خشک کر دیتا، اور سردیاں دیاں راتاں نے، ٹھٹھر دیاں راتاں نے، فیصل آبادیاں ذرا تصور دی دنیا دے اندر چلے جانا، ساری رات حضرت ابو ایوب انصاری نے ٹھنڈ اندر گزار دیتی ہے تے کائنات نو پیغام دے چھڑے آئے، او لوگو ادب کرنا ہے میرے نبی دا تے انج ادب کرنا ہے۔ ابو ایوب ماڑا سی نصیباں دی سی گل، ابو ایوب ماڑا سی نصیباں دی سی گل، سونا چل کے آگے آ غریباں دے بل، ابو ایوب ماڑا سی نصیباں دی سی گل، سونا چل کے آگے آ غریباں دے بل، اللہ دی سو پہلی واری دنیا تے میزبان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے محترم پیارے بھائیو کیوں قرآن کہہ رہے ہیں لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ۔ سورت فتح کتے ترجمے دی اللہ تینوں توفیق دے دے تے گھر جا کے ایتاں ترجمے نال پڑھ تیرا ایمان تازہ ہو جائے۔ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بکرتاؤ و اصیلا۔ حضرت نا خبیب بن ارت، اے بھی صحیح البخاری جی، حضرت خباب بن ارت
یہ نا کسے لوہار کول کام کیتا کردے سن تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی نبوت دا اعلان کیتا نا تے انہاں بھی میرے نبی دا کلمہ پڑھ لیا. مالک نو پتہ لگ گیا, انہیں کام تو چھٹی کروا دیتی, کڈ دیتا. حضرت خباب نے کام چھوڑ دیتا ہے, انہاں نو چھٹی کروا دیتی گئی, کام تو نکال دیتا گیا. حضرت خباب اپنے گھر اندر آ گئے. کچھ دن گزرے, آکھن لگے چھوٹے چھوٹے بچے ہون تے پھر باپ ویلا ہو جائے, بچیاں دی روزی روٹی کھس جائے. میں نہ تے اس باپ نو پتہ ہے یا دے پروردگار نو پتہ ہے کہ کی منظر بندا ہوئے گا. حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ نو تے اس نہ مالک دے کول گئے جدے کولو کام کردے سن. اونوں آندے نے یار تیرے وال میرے کئی سارے پیسے رہندے نے, کئی مزدوری رہندی ہے, او مینوں دے دے. تے مالک پتہ کی آندا آندا دے دے, نہ کوئی گل نہیں, بس ایک واری اپنے نبی دا انکار کر دے, جننے پیسے تو میرے کو لینے نے وہ ڈبل دے دیاں گا. بے شک انہوں منی جائیں پر میرے سامنے ایک بار انکار کر دے. حضرت خباب بن ارت دی محبت اور اوئنہ دا ادب, فرمایا گل سن, تو مر جائے مر کے زندہ ہو جائے, تیری نسل مر جائے مر کے زندہ ہو جائے, اور خباب دے منہ یہ گل کدے نہیں سن سکے گی کہ میں اپنے نبی دا انکار کراں. میں تینوں پوری کائنات نو, پوری دنیا دے مالو زار نو نبی دیاں جتیاں تو لٹا دیاں تے نبی دے ادب دا حق ادا ہو سکدا؟ حق نہیں ادا ہو سکدا. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, انج ادب کرنا ہے جویں نبی دے صحابہ نے ادب کر کے وکھایا ہے. جویں حضرت خباب بن ارت نے اے آکھیا ہے کہ اگر میں نبی پاک دا تیرے سامنے انکار کر گیا تے قیامت تک لوگ خباب نو بے ادباں وچوں شمار کرن گے, تے خباب نبی دا تابعدار, نبی دا فرما بردار, نبی دی عزت و تکریم کرن والا شمار کیتا جائے گا قیامت تک. اللہ نے بدرے منیر بنایا ہے, اللہ نے بدرے منیر بنایا ہے, نالے لقب سراج عطایا ہے. او میرے پاک پیغمبر علیہ السلام, اللہ نے بدر منیر بڑھایا اے, نالے لقب سراج عطایا اے. او جنہ تک آئے حسن محمد دا, انہیں اپنا آپ لٹا چھڑیا. اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا. اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا. او متھے چمکتی لاٹ نورانی او متھے چمکتی لاٹ نورانی چمکے سورج وانگ پیشانی اور متھے چمکتی لاٹ نورانی چمکے سورج وانگ پیشانی. اللہ بھیج کے کملی والے نو, اللہ بھیج کے کملی والے نو سارے جگ تو حسین بنا چھڑیا. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, ادھر میرے بال ویکھیا جے میں قرآن پڑھا, آوازم دیے فرمایا یا ایھا الذین آمنو لا تقدموا بین یدی اللہ ورسولی واتقوا اللہ ان اللہ سمیع علیم. یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون.
فرمایا اے ترجمہ سنیا جے سورۃ الحجرات، فرمایا اے ایمان والیو لا تقدموا بین یدی اللہ ورسولی، فرمایا اللہ دے رسول تو اگے بدن دی کوشش نہ کریا کرو، اللہ دے رسول تو اگے بدنا، اللہ دے رسول تو اگے نہیں بدنا۔ تے کتے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، فرمایا کائنات دے لوگوں میرے نبی دے سامنے اپنی آوازاں نو میرے نبی دی آواز تو اونچیاں کرنا نہیں، کتے میرے پیغمبر دی بے ادبی نہ ہو جائے۔ او یا رب اپنے نبی دا ادب سکھا رہا ہے، رب اپنے نبی دی تکریم دس رہا ہے، فرمایا میرے نبی دے سامنے اپنی آوازاں نو اونچیاں نہیں کرنا، انج نہ ہوے انت بتا اعمالکم وانتم لا تشعرون، کتے اللہ تواڈے عملاں نو ضائع کر دے تے تانوں اس بات دا پتہ بھی نہ چلے کہ تسی میرے نبی دے سامنے اونچی بولو، کتے انج نہ ہوے رب کتے تواڈے عملاں نو تباہ و برباد کر دے۔ سید بخاری پھر میں پڑھن لگا جے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اے جدوں قرآن پاک دی آیت نازل ہوئی تے حضرت ثابت دی آواز ربوں ہی بہت اونچی سی، ربوں ہی بہت زیادہ سی۔ ثابت گھر چلے گئے تے اپنی بیوی نو جا کے آمدے نے اج تو بعد میں کدے مسجد وچ نہیں جانا۔ بیوی پوچھ دیے وجہ کی ہے تسی مسجد وچ کیوں نہیں جانا؟ آمدے نے میں تے ہلاک ہو گیا ہاں، میں تے تباہ و برباد ہو گیا ہاں، میری آواز تے کئی باری نبی پاک دی آواز تو اونچی ہو جایا کر دی سی تے ادھر آندے نے مینوں کمرے اندر بند کر دے، نہ میں باہر نکلاں گا، نہ نبی پاک نال ملاقات ہوئے گی تے نہ میری آواز نبی دے سامنے اونچی ہوئے گی۔ ادھر نبی پاک علیہ السلام نے اگلے دن نظر ماری نماز اندر، میرے آقا فرماندے نے اور میرے پیاریو مینوں میرا ثابت نظر نہیں آ رہا، محبوب سونیو او تے آندا ہی نہیں پیا، پتہ نہیں کی گل بن گئی ہے۔ نبی پاک علیہ السلام اٹھے چل کے میرے آقا حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ دے گھر اندر پہنچے۔ نبی پاک علیہ السلام نے جا کے پوچھیا ثابت پیاریا کی گل بن گئی ہے، تو مسجد وچ کیوں نہیں آندا؟ حضرت ثابت آندے نے اللہ دے نبی جی انا من اہل النار، محبوبہ میں تے جہنمیاں وچوں ہو گیا وا۔ میرے آقا نے فرمایا ثابت پیاریا میں کائنات دا نبی اعلان پیا کرنا وا، انت من اہل الجنہ، انت من اہل الجنہ، انت من اہل الجنہ، ثابت تو تے جنت دا چودھری ہے، اللہ نے تیری آواز ربوں ہی اونچی رکھی ہوئی ہے، تو اس کر کے پریشان نہ ہویا کر تے مسجد وچ ٹائم نال پہنچیا کر۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، صحابہ تے ایتھوں تک نبی دا ادب کیتا کر دے سن۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، کتے مالک سونے دا قرآن انج پیا اعلان کردہ فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون۔ اور قرآن آ گیا ہے، فرمایا کئی بندیاں دی نا عادت ہوندی ہے بوے چ کھلو کے نا باہر ہی تے ایویں آوازاں ماریاں ہون گے، او فلانیاں باہر آ جا میں تینوں بلان واسطے آیا، تے کچھ لوگ او نبی پاک نو بھی انجی باہر کھلو کے نا تے آوازاں ماریا کردے سن، یا نبی اللہ، یا رسول اللہ، یا محمد باہر آؤ۔ آسمان تو رب نے آکھیا اج تو بعد تساں میرے نبی نو انج آواز مار کے بلانا نہیں، انج نہیں بلانا اج تو بعد، میرے نبی دا ادب کرنا۔ کیوں؟ کیونکہ اللہ پاک نے کدی اپنے نبی نو یا ایھا المزمل کہہ کے بلایا وے،
کتے یا ایوہل مدثر کہہ کے بلایا ہے، کتے فرمایا قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام۔ تے کتے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون۔ کتے فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک۔ اللہ پاک دے میرے نبی نو ادب دے نال بلایا کر دے سن، آ دعا فرماؤ اللہ قرآن دی محبت اور پیار نصیب کر دے۔ اور قرآن سنیا کرو، قرآن پڑھیا کرو، بچیاں نو پڑھایا کرو، اور اپنیاں بچیاں نو قرآن دی تعلیم دلوایا کرو۔ اور قرآن پڑھاں گے پتہ لگ جائے گا کہ اللہ آندے کی پئے نے، اللہ سمجھاندے کی پئے نے، اللہ دا میسج کی ہے، اللہ دا پیغام کی ہے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، امام کائنات جناب محمد او قرآن خدا دی عظمت دا، قرآن خدا دی عظمت دا کیسا انمول خزانہ ہے۔ او ہویا نازل کملی والے تے، ہویا نازل کملی والے تے، جو نبیاں ویچ یگانا ہے۔ او جبرائیل قرآن لے آن دریا، او جبرائیل قرآن لے آن دریا، غاراں وچ آ کے پڑھاؤں دریا۔ میں پڑھیا نہیں اور میں پڑھیا نہیں کہے پیغمبر، میں پڑھیا نہیں کہے پیغمبر، رب آکھیا پڑھیا جانا ہے۔ قرآن خدا دی عظمت دا کیسا انمول خزانہ ہے۔ اور نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن آگے ادھر تکیا جے ذرا میرے ول۔ میرے محترم پیارے بھائیو، اللہ بھی اپنے نبی نو ادب نال بلاندے نے، اللہ بھی اپنے نبی نو ادب نال بلاندے نے، احترام نال بلاندے نے۔ بس آ جملہ کتے تینو یاد رہ جائے، خدا دی قسمیں تیرے سینے اندر ٹھنڈ رہے گی کہ رب بھی اپنے نبی دا ادب کردا ہے۔ عرشاں والا خدا اپنے نبی نو احترام نال بلاندے۔ یہ قرآن نے دسیا، یہ سمجھ آئیے سانو رب دے قرآن وچوں کہ اللہ پاک نے کیویں ادب دے نال اپنے نبی نو مخاطب کیتا ہے۔ میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، کتے نبی پاک علیہ او انسان تے انسان، حیوان بھی میرے نبی دا ادب کر دے۔ انسان تے انسان، حیوان تے حیوان، پتھر درخت شجر بھی میرے نبی دا ادب کرتے ہیں۔ کتھے لکھیا؟ صحیح مسلم پاک نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے، آقا فرماندے نے، آج بھی میں اس پتھر نو جاننا ہاں جیڑا زمانہ نبوت تو پہلوں مینوں سلام کیتا کردا سی۔ آج بھی میں اس پتھر نو جاننا جیڑا زمانہ نبوت تو پہلوں بھی مینوں سلام کردا سی۔ تے نبی پاک علیہ السلام دا ادب حیوانہ کیتا ہے، انسانہ کیتا ہے، جنہ کیتا ہے، پتھراں کیتا ہے۔ نبی پاک علیہ السلام تے آپ دا یار صدیق، میرے نبی پاک علیہ السلام دا پیارا یار عمر، میرے پاک پیغمبر علیہ السلام دا پیارا یار عثمان، میرے آقا علیہ السلام ایک دن احد پہاڑ دے اتے کھڑے نے تے احد خوشی اندر جومن لگ پیا۔ نبی پاک علیہ السلام ادھر تکیا جے گل سمجھ آئے، نبی پاک علیہ السلام نے
اپنی ایڑی مبارک انج کر کے احد دے اتے ماری. میرے آقا فرماندے نے اس بت یا احد احد اپنی جگہ تے رک جا, اپنی جگہ تے تھم جا. فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ. نبی پاک علیہ السلام نے فرمایا احد اپنی جگہ تے تھم جا. کیا تو جاندا نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے, تیرے تے ایک صدیق کھڑا ہے, تیرے تے 2 شہید کھڑے نے. اور 1442 وریاں گزر گئے, کئی صدیاں گزر گئیاں, ادوں دا کھلوتا ہی احد ہے. نبی دی گل دے ادب اندر ادوں دا کھلوتا ہے تے اج تک اپنی جگہ تو ہلیا نہیں, اج تک نہیں ہلیا, ادوں دا کھلوتا ہے. اوے اس بت یا خدا 4 لفظاں دا ادب کیتا ہے پہاڑاں نے. تے ساڈے کولوں تے ایڈیاں موٹیاں کتاباں نے حدیث دیاں, اسی کنا ادب کیتا. نبی پاک دی گل واسطے, نبی دے حکم دے اوتے مر مٹن واسطے تے ایک نبی دا جملہ ہی کافی ہے. تے ساڈے کول تے لائبریریاں بھریاں پیاں. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, ادھر میرے وال ویکھیا جے, میرے وال تکیا جے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب کیتا ہے, احترام کیتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن قضاء حاجت واسطے جا رہے نے. میرے پاک پیغمبر علیہ السلام نو کوئی پردہ نظر نہیں آیا, کوئی اوڑھنی نظر نہیں آئی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ککر دے درخت نو اشارہ کیتا ہے, اللہ دے حکم نال چل. ادھروں ایک دوسرے ککر نو درخت نو اشارہ کیتا ہے. یہ دوویں درخت زمین دیاں جڑاں چوں نکل دینے پہ, چل دینے پہ نبی پاک علیہ السلام دے پیچھے پیچھے. یہ دوویں درخت آپس اندر مل گئے, پردہ بن گیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی قضاء حاجت نو پورا کیتا ہے. میرے آقا علیہ السلام نے پھر حکم دے چھڑیا, جتھوں درخت ٹرے سن اللہ دے حکم دے نال اوتھے ہی آ کے واپس اپنی جگہ تے فٹ ہو گئے. پتہ چلیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب حیوان بھی کردے نے, انسان بھی کردے نے, جنات بھی کردے نے, پتھر بھی کردے نے, پہاڑ بھی کردے نے, درخت بھی کردے نے, زمین بھی کردی ہے, انسان بھی کردے نے, درندے بھی کردے نے, چرندے بھی کردے نے. پھر میں کہہ جاواں او ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا. اور ساڈا تڑپ جائی جملے سن کے, اور ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا. ساڈا او دے بنا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا. علم نشرح لوکو سینہ میرے پیر دا, علم نشرح لوکو سینہ میرے پیر دا, ود کستوریوں پسینہ میرے پیر دا. او قرآن اخلاق, او قرآن اخلاق جس دا ہے سارا تے جنوں سارا جگ جاندا. ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا. ساڈا او دے بنا ہوندا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا. اوے مکے تے مدینے دیاں سونیاں نے گلیاں, مکے تے مدینے دیاں سونیاں نے گلیاں, جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں. اوے اونا گلیاں, اوے اونا گلیاں دا وکھرا نظارہ تے جنوں سارا جگ جاندا. ساڈا نبی سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے محترم پیارے بھائیو عزیز دوستو, نبی پاک علیہ السلام دا ادب, آپ دا احترام آئی میں آج دے جمعے اندر سمجھا کے جانا ہے. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو, نبی پاک علیہ السلام نے فرمایا, آقا علیہ السلام فرماندے نے. اس تو پہلے ایک اور گل سنا وا. حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نا, ہن عباس نبی پاک دا چچا ہے تے چاچا بھتیجے تو وڈا ہی ہوندا چاچا. تے کسے نے پوچھ لیا, انہاں کہا تسی وڈے ہو
کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم وڈے نے. ادھر توجہ کریا جے گل بڑی وڈی. ہن انہاں نے آکھیا جے وڈا تے میں ہی ہاں تے جے میں کہہ دیتا میں وڈا تے کتے بے ادبی نہ ہو جائے. ہوا کبیر منی ولکن انا ولدت قبلہ. کہنے لگے وڈا تے او ہی ہے پر میں ذرا او دے تو پہلوں پیدا ہو گیا سا. اویا ادب، جملیاں چ ادب، جملیاں چ احترام. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ادھر میرے وال تکیا جے ایمان تازہ ہوئے، نبی دی محبت دا جذبہ پیدا ہوئے، ادب پیدا ہوئے، احترام تکریم عزت نے میرے نبی دی پیدا ہو جائے. آج دے جمعے تو بعد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، حدیبیہ دا ویلا آ گیا ہے. الرحیق المختوم پڑھن لگا وا سیرت دی کتاب. حدیبیہ دا ویلا آ گیا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام حدیبیہ دے اندر پہنچے. میں کوئی پورا واقعہ تواڈے سامنے بیان نہیں کرنا چاہتا، بس اپنے موضوع دے مطابق میں صرف اشارہ کر کے تے گل کسی اور کنارے تے لگانی چاہنا. نبی پاک علیہ الصلوۃ والسلام حدیبیہ دے مقام تے جمع نے. میرے نبی دے 1400 صحابہ بھی حدیبیہ دے مقام دے اتے جمع نے. میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، ادھروں کافراں والوں بھی سفیر آئے، میرے نبی پاک والوں بھی سفیر. مذاکرات ہون لگے نے. ادھروں کافراں والوں سفیر آیا جدا نام عروہ ثقفی ہے. یہ میرے نبی پاک علیہ السلام تو وسلام دے سامنے آ کے بہ جاندا ہے. عروہ ثقفی جدوں گل کردا ہے نبی پاک دی داڑھی مبارک نو ہاتھ لگاندا ہے. کئیاں بندیاں دی نا عادت ہوندی، وہ کوئی گل کرتے ہون گے نا تے دوسرے بندے دے موڈے نو پھڑ کے کہن ادھر یار گل سن، منٹ کے بعد پاجی ادھر. وہ کئیاں بندیاں دی عادت ہوندی تے عروہ ثقفی بھی بار بار میرے نبی دی داڑھی نو ہاتھ لا کے تے گل کرے. تے کول کھڑے ہے میرے نبی دا جانثار جدا نام حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نو. انہاں نے انج کر کے اپنی تلوار دا دستہ عروہ ثقفی دے ہاتھ دے اتے ماریا. عروہ ثقفی بعد آ جا، ہن تو اپنا ناپاک ہاتھ میرے نبی دی پاک داڑھی نو نہیں لانا. تے عروہ ثقفی بڑا حیران آندا ہے نوجوان کون ہے؟ دسیا گیا اے مغیرہ بن شعبہ. تے عروہ ثقفی آندا ہے تے رشتے اندر میرا پتیجا لگدا ہے اور میں تیرا چاچا لگنا میرا ہی ادب نہیں کر رہا. انہیں آکھیا میں ساری کائنات دیاں رشتے داریاں نبی پاک دیاں جتیاں تو قربان کر دیاں. دنیا سا ادب میرے نبی دے جتیاں اندر، میرے نبی دا ادب ساری کائنات تو آلہ ہے. ہن اپنا ہاتھ تو میرے نبی دی داڑھی نو لگایا تے مغیرہ تیرا ہاتھ کٹ کے تے زمین دے تے سٹ دے گا. عروہ ثقفی نے بڑا عجیب مندر ویکھیا. انہیں آکھیا میں ویکھیا کہ نبی پاک علیہ السلام وضو کر دینے تے صحابہ وضو دا پانی تھلے نہیں ڈگن دیندے بلکہ پکڑ پکڑ کے اپنے جسماں تے اپنے چہریاں تے ملنا شروع کر دیندے نے. میرے آقا علیہ السلام اپنا لعاب سٹ دینے، صحابہ لعاب زمین تے نہیں ڈگن دیندے بلکہ تبرک دے طور تے پکڑ کے اپنے جسماں نو مل لیندے نے. اے عروہ ثقفی واپس چلا گیا. مکے والیاں نے پوچھیا اے عروہ دس کی ویکھ کے آیا ہے؟ عروہ ثقفی آندا ہے لوگو تسی اس نبی دی جان دے دشمن بنے ہو. اللہ دی قسم ہے او دے جانثار تے او دا ایک وال بھی تانوں دینا پسند نہیں کرن گے. رب اکبر دی قسم ہے عروہ نے جا کے ایران و روم دے بادشاہاں نو بھی ویکھیا، کیسر و کسرا دیاں سلطنتاں نو بھی ویکھیا. عروہ نے دنیا دے بادشاہاں نو بھی ویکھیا، عروہ نے دنیا دے وزیراں نو بھی ویکھیا، عروہ نے دنیا دیاں قوماں نو بھی ویکھیا. عروہ نے دنیا دے اتے بڑے بڑی رعایا ویکھی، بڑے بڑے مالک ویکھے، بڑے بڑے بادشاہ ویکھے، پر جے ہو جیا ادب نبی محمد دا دے یار کر دینے عروہ نے پوری دنیا تے ہو جیا مندر کدے نہیں ویکھیا. تے بابا جی فرمان دینے عروہ ثقفی سارا مندر جا کے قریشیاں نو سنا رہے ہیں او کہے عروہ ثقفی قریشاں نو جا کے، کہے عروہ ثقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا. جہان تے انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. اوے وضو قطرے گرن
تے پاج پاج کے پکڑا میں محبت نہ مل دے رخساراں ڈٹھا تے گرے تھوک دی ایک بھی چھٹ نہ زمین تے میں جہان تے انج دا نظارہ نہیں ڈٹھا لتؤمنو باللہ ورسولی وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ادب، آپ دا احترام، آپ دی عقیدت، آپ دی مودت، آپ دی چاہت تواڈے دل دے اندر ہونی چاہیے۔ اللہ پاک نے تے او الفاظ ہی ختم کر دیتے نے جنہ الفاظاں دے اندروں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی توہین دا پہلو نکلدا ہے۔ آؤ ادھر ویکھو، جدوں صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھیا کردے تے میرے آقا کوئی مسئلہ بیان کردے، صحابہ نو سمجھ نہ ہوندا، صحابہ آندے راعینا یا رسول اللہ، اللہ دے رسول ساڈا بھی خیال کرو، حضور مسئلہ دوبارہ سمجھا دیو، سمجھ وچ نہیں آئی، حضور ساڈا خیال کرو۔ اے دے وچ آ کے کچھ منافق بندے او اس جملے دا غلط مطلب نکال دے اور آکھیا کر دے راعینا، لفظ راعینا او تھوڑی جی زبان ٹیڑھی کر کے بول دے راعینا، معنی خراب ہو جاندا۔ راعینا اے ساڈے چرواہے، رب نو آسمان تو جلال آ گیا ہے، فرمایا او لفظ جس لفظ تو میرے نبی دی توہین دا پہلو نکلے، او لفظ جس لفظ جو میرے نبی دی گستاخی دا پہلو نکلے، اے میرے نبی دیو یارو، آج تو بعد تسی اس لفظ دا استعمال نہیں کرنا، اس لفظ تے میں پابندی لگا دیتی ہے، اس لفظ دی جگہ تے اج تو بعد تساں کہنا ہے انظرنا، اللہ دے رسول ساڈی طرف دیکھو، سانو دوبارہ مسئلہ سمجھا دیو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے ادب دسیا ہے، احترام دسیا ہے، تکریم دسی ہے، رب نے اپنے نبی دا ادب کروایا ہے، کیوں؟ لتؤمنوا باللہ ورسولی، لتؤمنوا باللہ ورسولی وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا۔ اور ساڈا مدنی پیر لسانی ہے، اور تاریخ اگر ڈھونڈے گی ثانی محمد، ثانی تو بڑی چیز ہے، سایہ تک نہیں ملے گا۔ اور ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دن جانیے، جیڑا انگلاں چو چشمے چلا جاوے، ہو نالے پتھرانو کلمہ پڑھا جاوے۔ او ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دن جانی ہے، جیڑا انگلاں چو چشمے چلا جاوے، او نالے پتھرانو کلمہ پڑھا جاوے۔ او چن نال اشارے دے جس توڑ دکھایا ہے، مدتاں دیاں دشمناں نو پائی پائی بنایا ہے، مدتاں دیاں دشمناں نو پائی پائی بنایا ہے۔ ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دن جانی ہے، جیڑا انگلاں چو چشمے چلا جاوے، او نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے۔ او سکھ مکے مدینے دی ساڈے دل وچ رہندی ہے، ساڈی روح ہر ویلے رب نو بس ہوئی کہندی ہے۔ سونا مکے مدینے دا بازار دکھا مینو، وچ خواب دے آقا دا دیدار کرا مینو۔ او ساڈا مدنی پیر لسانی ہے، مائی آمینہ دا دن جانی ہے، جیڑا انگلاں چو چشمے چلا جاوے، او نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اللہ پاک ایک ایک حکم او دا ادب کرن دی بھی اللہ توفیق دے دے، حضور دی ہر بات دی ادب اور احترام کرن دی اللہ پاک سانو توفیق دے چھڑے، اللہ زندہ رکھے اسلام تے، موت آئے ایمان تے، وآخر دعوانا الحمدللہ۔